آج ذکر ہوئے گا اللہ دے ولی حضرت عبداللہ بن مبارک آپ دا عبداللہ بن مبارک آپ دا نام عبداللہ ہے، والد دا نام مبارک ہے، کنیت ابو عبد الرحمن ہے، اور آپ مرو شہر دے رہن والے سن، ایسے واسطے آپ نو مروزی کہا جاندہ سی۔ آپ دی سن ولادت 118 ہجری یا 119 ہجری، آپ چونکہ جڑی آپ دی والدہ سن وہ ایک مالدار تاجر دی بیٹی سن، اس وجہ تو حضرت بایزید حضرت عبداللہ بن مبارک نو میراث اندر بہت زیادہ مال ملے ہیں، اور آپ نے امیر ترین والدین دی گود وچ پرورش پائی ہے، مالدار والدین دی گود وچ۔ آپ دے والدین نے آپ دی خدمت پرورش بڑیاں نازاں نخریاں نال اور بڑیاں نعمتاں نال کیتی ہے۔ حضرت عبداللہ بن مبارک آپ دی زندگی دا اکثر حصہ سفر وچ گزرے، کدے آپ علم حدیث دی طلب واسطے سفر شروع کر دے نے، علم حاصل کرن لئی چلے جاندے نے، کدے آپ مجاہدین دے نال جہاد تے چلے جاندے نے، کدے آپ حج کرن واسطے جا رہے نے، یعنی اکثر حصہ زندگی دا آپ نے سفر وچ گزاریا ہے۔ حضرت جناب عبداللہ بن مبارک رضی اللہ عنہ آپ جوان ہو گئے نے، عبداللہ بن مبارک دے بابا جان حضرت مبارک آپ نے ایک دن 50,000 درہم اپنے بیٹے عبداللہ نو دیتے نے، جو پوری میرے 50,000 درہم اپنے بیٹے عبداللہ نو دیتے نے، تے فرماندے نے عبداللہ جی بابا یوں کم ہوئے، ابو جی کیوں کم ہے، اور میں بیٹے 50,000 درہم لے لے، انہاں نال تجارت کرنیاں، انہاں دی تو تجارت کرنی ہے، اس 50,000 درہم نال حضرت عبداللہ بن مبارک نے 50,000 درہم لے گھروں چلے گئے نے، گھروں نکل گئے نے، جا کے کی کیتا ہے 50,000 دا 50,000 درہم علم حدیث دی طلب وچ خرچ کر دیتا ہے، دیر بعد واپس آئے نے، جدو گھر پہنچے نے جناب عبداللہ دے بابا پوچھ دے نے عبداللہ بیٹے جرا 50,000 درہم میں تینوں دتا سی تجارت واسطے، جرا 50,000 درہم دتا سی او دے تو کیڑا سامان خریدے آئی، او دے تو کنا نفع کمایا آئی؟ جناب عبداللہ بن مبارک نے جننے دفتر جننے رجسٹر حدیث دے لکھ لکھ کے محفوظ کیتے ہوئے سارے دے سارے رجسٹر اپنے بابا دے سامنے پیش کر دیتے تے عرض کر دینے بابل میں اس 50,000 درہم نل اے تجارت کیتی وے، میں علم حدیث حاصل کیتا وے بابا، لوگی 50,000 درہم تو لوگ تجارت کر دے، دنیا دا مال اکٹھا کر دے، دنیا وچ نفع کما لیں دے، پر بابا تیرے بیٹے عبداللہ نے علم حدیث حاصل کیتا وے، اے تجارت کیتی وے، ایسی تجارت کیتی وے جری تجارت دنیا اندر بھی میں نو نفع دے گی، آخرت اندر بھی میں نو نفع دے گی۔ آپ دے بابا آپ دے بابا جانی خوش ہو گئے، جناب عبداللہ دے بابا خوش ہوئے۔ آج ساڈا کسے دا بال ہونا نا 50,000 درہم کنا بندہ اس دور وچ پھر پیسہ جدو مل دے نہیں اسی دیتے ہوندے، پتر علم دین حاصل کرن تے لگا ہوندا، ساڈے بابیاں نے ڈانگاں پھڑ لینیاں سن، تینوں پتہ ہی نہیں لگا، مگر انہاں قرآن پڑھیا سی، انہاں حدیث پڑھی سی، انہاں نوں پتہ سی علم دی کی قدر ہے۔
فرماندے نے بیٹا بڑی چنگی گل ہے بڑا چنگا کیتی 50,000 اگے لایا وے 30,000 مردے دیتا ہے 30,000 بابے نے پھر کج کے دیتا ہے اور میں پترا اے 30,000 ہور لے لے جیڑی تجارت باقی رہ گئی ہے انہوں پورا کر جا حضرت عبداللہ بن مبارک آپ امام اعظم کو علم حاصل کر دے رہے امام اعظم ابو حنیفہ دے شاگرد نے امام اعظم کو آپ نے فقہ دا علم حاصل کیتا ہے جدو امام اعظم دا وصال ہو گیا ہے پھر امام مالک دی درس مجلس اندر مجلس درس اندر امام مالک دی مجلس درس اندر پھر مدینہ طیبہ وچ چلے گئے نے اس واسطے حنفی علماء لکھ دینے عبداللہ بن مبارک حنفی نے مالکی لکھ دینے مالکی نے کیونکہ انہوں نے دونوں جلیل القدر امامہ کو علم حاصل کیتا ہے پر صرف انہوں دونوں استادہ کو علم نہیں لیا بلکہ 4,000 شیوخ کو علم دین حاصل کر دے رہے نے اور 1,000 شیوخ کو آپ نے اپنے روایت بھی کیتا ہے یہ تو نہیں نا بندے آج دنیا صرف عبداللہ بن مبارک میں ایک ولی اللہ دی حد تک جان دی علم کیویں حاصل کیتا ہے کنا کیتا ہے یہ تو جدو پڑھیے تو پھر پتہ چلتا ہے